गुनाहन जी बीमारियुनि में वकोड़ जी विया आहियो। जे तव्हां बेहयाई ऐं बदकिरदारी जे अंदर वेड़जी विया आहियो, अल्लाह जो क़ुरान थो फरमाए, दिलगीर न थियो, मूं अल्लाह तव्हांजे लाइ आसान रस्तो खोले छॾियो आहे। उहो ॿियो को रस्तो न, उहो को आम रस्तो न, जाऊ क लजपाल नबी ॿुधाइनि त तुंहिंजे दरवाज़े ते हली अचनि, तो हबीब जे दर ते हली अचनि, तो सोणे हबीब जे दरवाज़े ते हली अचनि। छो दुनिया वारनि जे दरवाज़े ते था वञो? छो दुनिया वारनि जे आॾो हथ फैलायो था? छो दुनिया वारनि जे आॾो सुवाली बणिजो था? छो माण्हुनि खां सुवाल ऐं घुर कयो था? छो इंसाननि खां, वॾेरनि खां, सरदारनि खां, साईं मुंहिंजा अॻवाननि खां, MNA MPA जे दरवाज़े ते हली था वञो? लजपाल नबी चवीन त जाओ क तो हबीब जे दरवाज़े ते हली अच। ॻाल्हि सम्झो था की न कोन था सम्झो? सुभान अल्लाह। अल्लाह जो क़ुरान थो फरमाए, जेकॾहिं अबा जान ते ज़ुल्म छा हूंदो आहे, हिकिड़ो माण्हू कर्ज़ खणे थो, कर्ज़ी थी वियो, ज़हनी परेशानी, साईं मुंहिंजा दिलि परेशान, जिस्म इंसान जो बेचैन हूंदो आहे, कर्ज़ अदा कयां, कर्ज़ी अची विया, इहो बि गोया की पंहिंजी जान ते ज़ुल्म आहे। अल्लाह जो क़ुरान थो फरमाए त कर्ज़नि जो मदावो चाहियो था, मुंहिंजे महबूब जे दर ते हली अचो। जे बीमार आहियो त मुस्तफ़ा जे दर ते हली अचो। जे ॾुखारा आहियो त ॾुख तव्हांजा लहंदा हसनैन जे नाने जे दरवाज़े ते। जे तव्हां आख़िरत चाहियो था, जन्नत चाहियो था, जन्नत जा इनाम चाहियो था, सेब तोखे फातिमतु ज़हरा जे बाबे जे दरवाज़े तां मिलंदा। सुभान अल्लाह। मूं कुझु ॾियारा अॻु में हिकिड़े मौली साहब जी तकरीर ॿुधी, अलाह हिदायत ॾियण वारो आहे। चई त मदीने वारे साईं खां छो था घुरो, या रसूल अल्लाह छो था चओ, लजपाल नबी खां छाला था घुरो? माज़ अल्लाह अली आज़ु बिल्ला, महबूब मज़ार अक़दस में हलिया विया, दुनिया तां फैज़ ख़तम थी वियो। अफ़सोस सद अफ़सोस अहिड़े इल्म जे मथां, अफ़सोस सद अफ़सोस अहिड़े अक़ुल जे मथां, अहिड़े नज़रिये जे मथां। असां आशिक त चवंदा आहियूं, महबूब कल बि हयात हुया, अॼु बि हयात आहिनि। लजपाल नबी कल बि पंहिंजे आशिकनि जूं सदाऊं ॿुधनि पिया, अॼु बि जे करम आबाद में वेही को आशिक या रसूल अल्लाह जी सदा हणे, कुंभ जे खज़रा परे नाहे, महबूब जी मदद उते पहुची वेंदी आहे। सम्झो था की न कोन था सम्झो? माण्हू चवंदा आहिनि त ख़बर नाहे, अले आवाज़ पहुचे थो, अले नथो पहुचे, अले सदा पहुचे थी, नथी पहुचे। इहो उन्हनि खे सोचण ॾियो। तव्हां इहो ख़्यालु रखो त महबूब ॿुधनि बि था, मदद जे लाइ अचनि बि था। हदीस मुबारक आहे त अस्मउ सलात अहल महबती, मां मोहम्मद मुस्तफ़ा करीम मोहबत वारनि जे दुरूदो सलाम जो आवाज़ पंहिंजे मुबारक कननि सां ॿुधंदो आहियां। आशिक किथे बि हुजे, घोटकी में हुजे या ॾहरकी में हुजे, सखर में हुजे या कराची में हुजे, आशिक खणी दुनिया जे कंहिं कुंड ते हुजे, पाणी ते में हुजे या सुखीअ में हुजे, लजपाल नबी हुन जो आवाज़ ॿुधंदा बि आहिनि, हुन जी मदद जे लाइ हली ईंदा आहिनि। फ़र्क़ु रुगी इहो आहे हुननि में, हिन आशिकनि जी जमात में, जो असां चवंदा आहियूं त अवल असां मुस्तफ़ा जे दर ते हली वेंदा आहियूं। ओ अल्लाह जो क़ुरान आहे, जाऊक महबूब तुंहिंजे दरवाज़े ते हली अचनि, तो लजपाल नबी वटि हली अचनि, ॾिस त अल्लाह जी रहमत जा दर कीअं था खुली वञनि। चओ सल्लल्लाहु अलैका या رسول اللہ ص
صلی اللہ علیک یا رسول اللہ اللہ جو قرآن تو فرمائے ولو انہم اذ ظلموا انفسہم جاؤ جے کرے پنجی جانیوں تے ظلم کرے ویٹھائیو تا مجھے محبوب جے دروازے تے حلی اچو او مدینے پاک میں حلی اچو لجپال نبی جے درتے حلی اچو لجپال نبی کا گھرو یا رسول اللہ جی صدا ہنو التجا تمہاں جے کم تو تمہاں جو کم ہوا محبوب کے پکارن تمہاں جو کم ہوا عاشقن جلا درد وندن جلا درد جو درمان کرن مصطفیٰ کریم جو کم آئے سبحان اللہ مانو چون تھا یا رسول اللہ چون اے محبوب کھاں پکارن لجپال نبی کھاں گھر کرن جائز نہ ہے حضرت سیدنا ابو حریرہ راویہ صحیح بخاری جی حدیثہ چوے تو ہکڑے دیارے لجپال نبی جی دربار میں آئے اس مجھے اکھن میں لڑک وہی رہا ہویا ماں روئی رہے ہوئے اس مسجد نبوی میں بیٹھ لائے ہاں تھوڑی دیر گزریا مجھا محبوب مصطفیٰ کریم مسجد نبوی میں تشریف فرما تھیا پری جو سبحان اللہ اللہ اکبر ماں چوان تو خدا جی زجو قسم ماں جکو مسجد نبوی میں وہی اکھن ماں لڑک وہاں دعا لجپال نبی انہیں جی مدد ضرور کندہ ہیں یو کل ٹیوڑی ہفتے مہینے جی گال نہ ہے یا لجپال نبی جے زمانے جی گالا جو حضرت ابو حریرہ روئی رہے ہوا لجپال نبی جی جڑے نظر پیا فرمائن تھا ابو حریرہ چھوڑ نو آئیں چھالا روئیں تو حضرت ابو حریرہ تجھے محتب دی عرض کہو یا رسول اللہ اے مجھا محبوب مات مسلمان تھیو آئے ہاں موت ایمان آن دعا اے مجھا محبوب مجھے اممہ مشرک آئے مجھے اممہ ایمان آن دعا مجھے والدہ ایمان تھی آنے محبوب دعا گھرو تا اللہ مجھے اممہ کے بہدایت وارو بنائے اب ایمان جی دولت کھا ودھی کبھی کاشے کونے کا ایمان کھا ودھی کبھی کاشے کونے کا تو چوندے پیسو ودھی کا دولت ہے ہجے گھر ہجے بنگلو ہجے کاروبار ہجے کار ہجے گاڑی ہجے عزت ہجے پر اللہ جو قرآن تو فرمائے مومن انجلا ایمان جی دولت کھا ودھی کبھی کعب شے کونے کا حضرت ابو حریرہ تو چوے یا رسول اللہ او مجھا محبوب حلی آئے ہوئے ہاں جے مجھے ڈکھ جو مجھے درد جو سامان مہیا کہو مجھا محبوب تجھے دروازے تے جے کو حلی دوا کنے خالی کو نبی دوا ما ابو حریرہ تو حبیب جے درد امید رکھے آئے ہوئے ہاں اب ہم ابو فرمائے نا اللہ کا وانی گھر تقدیر آئے ایمان آنی دی پانے تو وانی تبلیغ کریز ہے بسترو کلے دے رکھے وانی تبلیغ کریز ہے تبلیغ کندے پانے ایمان آنی دی پرنہ لجپال نبی فرمائے وے ابو حریرہ تجھے لا دعا گھروں تھا سبحان اللہ او ڈاڈا قربن نئی قربائے تا ڈاڈا قربن نئی قربائتا جے کہ آیا ہوتے آسائتا پیری تجھے پاڑے میں پیری تجھے پاڑے میں پیری تجھے پاڑے میں گجی چبرائیو پیری تجھے پاڑے میں پیری تجھے پاڑے میں او لکھے لاریوں بھر جی آئیوں
لکھیں لاریوں بھر جی آئیوں تھیوں سولیوں سبن جو سنائیوں پیری تجھے پاڑے میں پیری تجھے پاڑے میں پیری تجھے پاڑے پیری تجھے پاڑے میں سبحان اللہ حضرت ابو ہریرہ تو چوے یا رسول اللہ دعا گھرو اما کے اللہ ہدایت وارو بنائے حبیب کبریا دعا جلا ہتھ کھیاں اللہم اہدے ام ابی ہریرہ اے مجا مولا ابو ہریرہ جی ماں کے ہدایت وارو بنا ابو لفظ ہی ٹری فرمایا اے مجا اللہ ابو ہریرہ جی ماں کے ہدایت وارو بنا حضرت ابو ہریرہ تو فرمائے خرج تو مستبشرن جیم محبوب دعا جلا لفظ کڑھیا اے مو مسجد نبوی ماں ڈوڑ پاتیا پانجے گھر دے ڈوڑن دو پیو ونیا رستے میں کچھ ساتھن روکیو کچھ دوستن روکیو چون لگا ابو ہریرہ کیڑی پریشانی ہے تھی چھوڑ ڈوڑن دو تھو ونی کیڑی تکلیف ہے تھی چھالا ایڈو تکڑو تھو ونی پیو ابو ہریرہ تو جوے جھلیو نا اے مجا دوستو اے مجا بھائرو مکھے روکیو نا اج چھڑیو ابو ہریرہ ڈسن تو چاہے لج پال نبی جی دعا مجھے گھر اگے تھی پوچھے یا ابو ہریرہ اگ میں تو پوچھے ارے جو سبحان اللہ عقیدو بھی اہڑو ہجے محبت بھی اہڑی ہجے تو دعا گھرائے ونی پنجے پی رکھا جمعی علیہ دعا قبول پئی علیہ کون پئی تجھے دل میں کھٹکو لگو پیو ہوں دعا سکھ سونے ابو ہرے رکھا جبے تو اج آزمائن چاہیا تو نسن چاہیا تو مجھو یقینا مجھے پوچھنا کھا اگئی اما ایمان واری بن جیوین دی حضرت ابو ہریرہ تو فرمائے جی جو گھر جو دروازو کھڑکایا تو اندرہ پانی جے کرن جو آواز آئیو اما سین جو آواز آئیو او بچہ ابو ہریرہ تھوڑی دیر باہر بھی جاں کل نہ گزریا تھوڑی دیر بھی ماں وینجی وٹھا نوہ کپڑا پایا مکھے پانجے محبوب وٹ وٹھی حل اشہدو اللہ الہ الا اللہ و ان محمد الرسول اللہ وری جو سبحان اللہ ابا دعا پوتی کی نہ کون پوتی لجپال نبی مدد کئی کی نہ کون کئی سبحان اللہ سبحان اللہ حضرت ابو ہریرہ تو چوے تو جڑی ملا مویا گال بدھیت اما کے وٹھی اے محبوب کریم جی خدمت میں آئیس اب آئینے میں ابو مدینہ شریف اگر میں ننڈڑو ہوں دو ہانے تو ماشاءاللہ وڈو شہر تھی بیوا مجھے محبوب جے شہر کی اللہ آنیا وسطوں عطا فرمائے ننڈڑو شہر ہوئے ہو ایک گھر بیوا اممہ سائن کے وٹھی آئے محبوب جی خدمت میں اچھے پیش کہیں حضرت ابو ہریرہ تو چوے اب کی تو بالفرحتے اگر میں دکھ میں پیو روان ہانے وری خوشی میں روان لگو سے خوشی میں مجھے اکھن میں لڑکا چیویا حبیب کبریا فرمائے ابو ہریرہ ہانے چھوٹھو روئیں تجھی گالت مو دعا گھری تجھے لامو دعا گھری اما تجھی ہدایت واری بن جی وئی عرض تو کرے یا رسول اللہ ہانے ہکڑو پیو عرض ہوا ایمان جی دولت سانس سرفراز کئیو وے ہانے مجھے لامو جی اما جی لا دعا گھرو تا اللہ تعالی اما سودو مجھے کہ جنت میں تو ساں گڑو مانے سبحان اللہ ابو ہریرہ بس سیانو ہوئیو چھو تو مصطفیٰ جو غلام ہوئیو چھے تو یا رسول اللہ اے مجھا محبوب دنیا تا دنو دنیا تا سماریا آنے آخرت جو کھٹکو آخرت جو سمارے چھجو لجپال نبی دعا جلا ہتھ کھنندے فرمایو او ابو ہریرہ ما دعا گھریا اما سودو اللہ تو کہ مومنن جی جماعت میں شمار فرمائیں دو دین بھی ملی ویو دنیا بھی ملی ویو
ملیو کی نہ کون ملیو یہ تو محبوب دروازے تے وچن جی برکت آ نا دیر اسا کیا ہو اللہ تے فرمائے تو پیو رب جو تو حکم آ جاؤ کا ہلی چو مجھے محبوب دے دروازے تے چو تو محبوب دے دروازے تے ملیا محبت وارن کے دیدار مدینے میں وری جو سبحان اللہ ملیا محبت وارن کے دیدار مدینے میں چھڈیا باری بخشے کل چھڈیا باری بخشے کل بدکار مدینے میں ملیا محبت وارن کے دیدار مدینے میں او جبریل بیندو آ سید جی سلامیت فلکن تاچن فوجوں گوہر جی غلامی علی میلو امتل ہر دم میلو امتل ہر دم ہر وار مدینے میں سبحان اللہ مجھے مرشد کریم فرمایو کلندر جو میلو سال میں ہکڑو دفو لگندو آ بھٹائیے جو میلو سال میں ہکڑو دفو لگندو آ دستگیر جی یاری سال میں ہکڑو دفو ایندی آ ولین جا میلا سال میں ہکڑو دفو لگندا آئن لجپال نبی جے دروازے تے ہلی آ چوویئی کلاک بارہی مہینہ لجپال نبی جے در تے میلا متا پیا ہوندا آئن عاشقن جا قافلہ لتھل ہوندا ہن انسان تے انسان جن ہی ملائک اب محبوب جے میلے میں شمار کیا ویندا ہن او میلو امتل ہر دم ہر وار مدینے میں ملیا محبت وارن کے دیدار مدینے میں اوہت غوث قطب کے ابدال بیندہ نے ہت غوث قطب کے ابدال بیندہ نے سائیں جے خزانے ماں سے جھول بریندہ نے سلطان سخی سرور آشاہ مدینے میں او سلطان سخی سرور آشاہ مدینے میں ملیا محبت وارن کے دیدار مدینے میں صلی اللہ علیہ بلند آواز پڑھو صلی اللہ علیہ یا اللہ جے حبیب جی محبت اے مصطفیٰ کریم سا چاہت اے الفت ایمان جو حصو آئے مصطفیٰ کریم کے پان جڑو چون محبوب کریم صلی اللہ علیہ وسلم جے شان کے گھٹائن یو ایمان کا خروج جی نشانی آئے مومن ہوا جو کو مصطفیٰ کریم سانچو بھی کلاک متعلق ہوں دوا منسلک ہوں دوا ملیل ہوں دوا جڑیل ہوں دوا اصحابی مصطفیٰ کریم جا اصحابی انہیں جی عادت یا ہوں دی ہوئی جو لجپال نبی کے عرض کندا ہویا یا رسول اللہ مجھا محبوب تجھے نالے تیتا سا سرب قربان کرے چھرینا سی صحابیہ رات جو وقت ہوئی ہو سردی جی موسم ہو جے رات جی اندھیرے میں
حبیب کبریا گھراں باہر نکتا وضو جو پانی طلب کرن جلا چن تا صحابی یا پانی جو لوٹو کھنی آیو عرض کہیں یا رسول اللہ گرم پانی حضور جلا حاضر رہے مجھا محبوب توہاں جی خدمت جلا بانو حاضر رہا تنجی خدمت جلا ماں سمندو نایا لج پال نبی تنجی خدمت جلا تنجو غلام حاضر رہا محبوب خوش تھی فرمائن تھا سل گھر جیکو گھر دے جاتا کندو سائیں سل سل جی مانا ہے جی چوندے جیکو گھر دے جیکا گال چوندے جیکو لفظ کڑھن دے چوتا اللہ مو محمد مصطفیٰ کے پنجا سمورا خزانہ عطا کرے چھجا ہے نے انما انا قاسم واللہ یعطی دیندو رب وا ونڈیندو مٹھو محمد مصطفیٰ کریم وا سبحان اللہ ابا اسا کے نا محبوب چون تا گھرو چھا کھپے وا اسا چندا سی سائیں پیسو کھپے سائیں بنگلو کھپے دکان کھپے مال کھپے پر صحابی جی ادا ڈسو عرض تو کرے یا رسول اللہ اے مجا محبوب مال دولت نہ کھپے ڈوکڑ پیسو نہ کھپے مرافقت کا فل جنت اے مجا محبوب ہتے تا پنجی غلامی میں قبول کیو اتھو ہتے تا تواں جلا رات جو بھی خدمت میں حاضر آیا اے مجا محبوب ہانے ارزات جنت میں بھی پنجو رفی بنایو اے مجا محبوب جنت میں ونیا جنت میں اچا تو حبیب جی غلامی ہو جے تو جیو جتیوں مبارک کھڑا تو جی نالین مبارک پنجے اکھن تلایا تو جی خدمت میں حاضر ہو جا اے مجا محبوب او لج پال نبی ہتے تپن جی غلامی میں قبول کیو اتو آخرت جیب غلامی عطا کیو جنت صحابہ کرام کے خبر ہوئی تا محبوب چاہن تا جنت دے سکن تھا آئے کہ نکتا تو چوان محبوب چاہن تا جنت دے سکن تھا کینکے مجال آجو آج ایسا عمل بکیوں تھا نماز پڑھوں تھا روزہ رکھوں سائی مجھا عبادتوں کہیں پر خبر نہ ہی جنت میں ویندہ سی علیہ کون ویندہ سی پر اصحابن کے یقین ہوئیو عمل کہڑا بہ جن پر محبوب فرمائن تو جنتی آہیں خدا جی عزت جو قسم محبوب جو فرمان اللہ وٹ مقبول تھی ویندو آ حضرت وہ صحابی تو جوے یا رسول اللہ او مجا محبوب جنت میں پانجی رفاقت تا کہو لج پال نبی فرمایو دنی مائے بیشے گھر انیا بیشے گھر چھاک پئی جنت دنی مائے بیشے گھر عرض کہم یا رسول اللہ بس تنجی رفاقت کھپے تنجی غلامی کھپے بیشے ماں کعب نتھو گھران تو قبول کہو تو بیش کری شے کپے او سر یار دا نظرانا لے یار دے کولاوے وری جو سبحان اللہ محبوب جلائے سر قبول پہ جی ونے غلامی میں عاشق جی سسی قبول پہ جی ونے نکھاں ودی کبھی کڑی شیع سر یار دا نظرانا لے یار دے کولاوے محبوب دی مرضی گللاوے یا ٹھکراوے جنت دی نہیں خواہش اے میرے خدا مینو محبوب دے قدماتے میری جان نکل جاوے محبوب دے قدماتے میری جان نکل جاوے سبحان اللہ حضرت زیاد بن سکن رضی اللہ تعالیٰ عنہ
جنگے عہد ہلی رہی آ لجپال نبی جے متھا اچانک دشمنن حملو کیو آ چینی پاسن کھا دشمن تیر وسائن لگا تلوارن جا گھاو کرن لگا زیاد بن سکم پرے بیٹھل ہوئو پانجے گوٹھ میں ویٹھل ہوئو اچانک لجپال نبی جی یاد آئی تس چوے تو لجپال نبی جو ونی دیدار کرے اچا رات جو وقتا پانجے گھر میں ستل ہوئو رات جے وقت میں اچانک نندرما سجاغ دی چوے تو پانجے محبوب جو دیدار کرے اچا عاشقن کے پور پوندائن تا محبوب جو دیدار پرے کو نہ ہوں دعا عاشق کے جڑی مل لجپال نبی جی یاد آئی آ تا گھرا نکتو آئی پنجے محبوب کے گولا کرن جلا مدینے پاک جی راہ ورتی ہے عجب آدھی رات جو مکھے سونو سرور یاد پیو نندر نینن جی پھٹی مکھے ہوت ہر ہر یاد پیو عشق بارن باریا متواغ مدینے دیواریا عشق بارن باریا متواغ مدینے دیواریا گھوڑا ہی تے کیاں گھاریاں مکھے گھوٹ گوھر یاد پیو عشق ادھما تھا چند مجھا جوش میں جیرا جلن سندھ میں سکایا لکیاں رہن جن کے محراب ممبر یاد پیو اے عاشق نکتو آ حضرت زیاد بن سکندو جوے محبوب کے گولا کندے کندے مدینے پاک میں پوتو آیا مدینے جے مانن چے ہو محبوب تا جہاد تے عہد جی پہاڑی جے چھام میں ویاہن دشمنن جو گھیرو آ لجپال نبی جہاد جے لا ویاہن زیاد بن سکن چوے تو محبوب جے نالے تے تما پانجو سر قربان کرن لے دیا رہا اے عاشق روندو روندو لجپال نبی جی دربار میں اچے تو جانکھنی جو نہاریں لجپال نبی گھوڑے تے سوار آئن چینی پاسے پروانا دیوانا محبوب جے آڈو اچن تھا تیر لگن تھا عاشق پانجا سینہ پیش کئو ویٹھائن زیاد بن سکن چے تو ماں بچی محبوب جے قدمن تے کریو آیا مجھا محبوب پرے کھائیو آیا ڈاڈو سفر کرے رگی تو جے دیدار جے لائیو آیا او محبوب ماں پانجے سر جو نظرانو تنجے نالے تے پیش کرن آئیو آیا حضرت زیاد بن سکم رضی اللہ تعالیٰ نو تو چوے محبوب جے چہرے کے ڈٹھم مکھے دنیا یاد نہ رہی مکھے مانو یاد نہ رہا مکھے بچہ یاد نہ رہا تلوار کڑی بڑھندو رہی اس بڑھندو رہی اس حضرت زیاد بن سکم حتیٰ کے زخمن کا چور تھی ہیٹ کری پیوا زخم جسم تے لگا ہن رت بہے پیو عاشق زمین تے پیوا پرن نگاہوں پنجے یار کے تلاش کرے رہے ہوئے حضرت زیاد بن سکن لجپال نبی کے گولن لگوا تلاش کرن لگوا اچانک محبوب جے چہرے تے نظر پیتھس لجپال نبی جے چہرے تے جنہی ملت نظر پیتھس رڑ کرے چے یا رسول اللہ ادرکنی اے مجھا محبوب تنجو عاشق زیاد ہتے بیٹھوا او مجھا محبوب مدد جلا چو لجپال نبی بیٹھو آیا ہے زیاد واہ تنجی قسمت ہے زیاد واہ تنجی قسمت قدم لجپال نبی جا ہویا سر زیاد جو محبوب جے قدم انتے رکھے چوے تو اسان سر تا سودا کر بیٹھے اسان سر دا سودا کر بیٹھے او نال عربی تے دے لگیاں تلیاں نال ماہی تے دے او لگیاں تلیاں
असां इश्क दा कलमा भर बैठे असां सिर दा सौदा कर बैठे सिर दा सौदा कर बैठे ओ रांझा काबा रांझा किबला मदनी मेरा शाना वाला ओ रांझा काबा रांझा किबला अरबी मेरा शाना वाला दिल करे दी सजदा सजन नो दिल करे सजदा सजन को असां सिर कदमा ते धर बैठे असां सिर कदमा ते धर बैठे असां सिर दा सौदा कर बैठे सिर दा सौदा कर बैठे लिखिया जीवें किस्मत कीता प्याला इश्क दा भर भर पीता अला लिखिया जीवें किस्मत कीता प्याला इश्क दा भर भर पीता रंग लगाया अरबी मेनू रंग लगाया मदनी मेनू असां यार ते तवकल कर बैठे असां सिर दा सौदा कर बैठे सिर दा सौदा कर बैठे चो अल्लाह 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 गच्ची चोरायो अल्लाह जंगे ओहदा हजरत सैयदना अब्दुल्ला बिन जहश रदी अल्लाह ताला अन्हु हजरत सैद बिन अबी वकास बई दोस्त हैं यार हैं अजीज हैं पगदार यार हैं हजरत अब्दुल्ला बिन जहश सैद बिन अबी वकास जिमर मर काए ओहद में आया तो हजरत अब्दुल्ला बिन जहश सैद के बामा वटी चवे तो ओ सैद होदे निहार मदीने वारे साईं जे नाले ते सिर कुर्बान करण जो मौको मिलियो आहे सद छा ख्याल आ अज हलो छा पंजे यार जे नाले ते सिर कुर्बान करण जे ला तू मां पंजे दोस्तन के वठी विंदासी हलो बुराई जो कम था कयूं तू मां शराब जे ला वठी विंदासी तू मां कूड़ियन कचहरियन जे ला वठी विंदासी तू मां पंजे दोस्तन के बुराई जे ला वठी विंदासी कुरानी महफिल में वठी अचण जे ला तैयार न हुंदे पर होदे निहार लजपाल नबी जा गुलाम मौत अखन आडो आ पर चोंदा हलो त पंजे महबूब जे नाले ते सर कुर्बान करे अचो حضرت عبداللہ بن جاش تو چوے تا اے سعد دعا گھر ما امین تو چوا ما دعا گھرا تو امین چو تا اللہ تعالی من اسان جو دعاوں قبول فرمائے حضرت سعد دعا جلا ہتھ کھیا اے مجا مولا جنگ احد میں تو ونیا اے مجا کریم رب اکڑے وڈے کافر سا مجھو مقابلو تھے پو جہاد کیا انہیں جو سر کلم کیا اللہ جے حبیب وٹ سر خرو تھی اے مجا مولا اے ما غازی تھی مدینے پاک واپس اچا
حضرت عبداللہ چھو آمین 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 حضرت سعد فرمایا تو عبداللہ ہنے توں دعا گھر واہ عبداللہ جی دعا او کرم آباد شریف میں اچنوارو ڈسو عاشقن جو حال چاہے وری پانچی زندگی نہ نہاریوں حضرت عبداللہ دعا تو گھرے اے مجھا مولا اے سامو مارکائے او دعا ہے ونیا تو تجھے یار جے نالے تے سر قربان کرن جلا ماں کافرن سا وڑھا ہکڑو کافر ماریا پری بیوب ماریا ٹیوں ماریا حتیٰ کہ مکھے تیر لگن مکھے تلواروں لگن زخمی تھی پوا گھوڑے تا ہیٹھ کری پوا اے مجھا مولا او مجھا کریم رب جن مل گھوڑے تا ہیٹھ کری پوا تدہب ماں اترو نہ تو چاہا دشمن مجھو کن کپے ونن مجھو اکھیوں کڑی وٹھن مجھو سینو چاک کن مجھا کن کپن پو جن مل قیامت چے دہاڑے تو اللہ جی دربار میں اچا تو رب جی بارگاہ میں اچا تو اللہ جی دربار میں پیش تھیا مجھا مولا تو پچھا کری او عبداللہ او ابن جش کن کدے کرے آیو ہی اکھیوں کدے کرے آئے پانجو جسم چھاتلا زخمی کرے آیو ہی اور ملا عرض کیا مولا تجھے یار جے نالے تے تجھے محبوب جے خاطر ما پانجو سر قربان کرے آیو او مجا مولا اے مجا کریم رب ہے سر جو نظرانو تو محبوب جے نالے تے دئی آیو من مو تے رحم کری او یاری لگایم دل بر نالے تے میری ڈاڈے نال پریت نہ توڑی نہ توڑ سا نہ توڑن دی ریت اللہ نہ توڑی نہ توڑ سا نہ توڑن دی ریت یاری لگایا میں مدنی نالے تے میری ڈاڈے نال پریت نہ توڑی نہ توڑ سا نہ توڑن دی ریت مجھا پری پیارا یا یاری یہ کون نبھائی بیا چند گالن میں فقیر تھی وے کرم آباد میں آئے سبحان اللہ چاہیے اکھن ماں لڑک وہائے وری واپس وے ساگیوں گالیوں ساگیوں مرادوں پر یار عبداللہ بن چہش کا سکھ تکیہ پاجے محبوب جے نالے تے سرب قربان کرے آئے وری اللہ جے حضور میں عرض تو کرے مولا مجھو موت بئیے تھے جو تجھے بارگاہ میں پہنچا تو منمو تے رحم کریں جو مکہ محبوب جے ساتھین ساگر جنت میں جنگ عہد پوری تھی جڑے حضرت عبداللہ بن جہش سان برابر یہ تھو سعد نبی وقاص غازی تھی واپس موٹیو ائی حضرت عبداللہ بن جہش کے مسلو بنایو ویو کن مبارک وڈھیا ویا اک مبارک وڈھیو ویو ائی اکھیو مبارک کڈھیو ویو وہ حبیب کریم صلی اللہ علیہ وسلم فرمایو تما عبداللہ بن جہش کے ہیر جنت میں دسی رہے ہو ائی سمجھو دا تو مجا پری پیارا محبت ائی رکھ دیا جو صلی اللہ علیہ یا صلی اللہ علیہ یا رسول اللہ جو قرآن تو فرمائے اولائک الذین ہد اللہ فبہداہ مقتدی ہے اے انسانو تواں انہن وانگر ہدایت یافتہ تھی ونیو جن محبوب مصطفی کریم جے نالے تے پنجا سرب قربان کرے دکھاریا ہویا
او اوے صحابی اوے اصحابی جن لج پال نبی جن نالے تے سر قربان کرن کھا بنکی بایو ہوئو ما اللہ حکم تو جا اے کرم آباد شریف میں اچھا وارو اللہ جے حبیب جی غلامی این اختیار کرے دیکھا رہو مائٹ تانو دے دے داڑھی کڑائے چڑی تو یار رسی ونے تو انہیں مسجد جو پند تو کھا وسری ونے پر اللہ تو فرمائے ہوڑے سرن چو بازیوں لگل ہوئیوں تڑے محبوب جے نالے کا منہ نہ پیا مٹن سمجھو دا حضرت صہیب رضی اللہ تعالیٰ عنہ مدینے جو امیر صحابی ہوئیو صبح جو ہکڑو وگو پائیں دو شام جو بیو وگو پائیں دو ہوئیو جے گلی ما حضرت صہیب گزری ویندو ہوئیو تو انے گلی میں سرحان ہوندی ہوئی مانو چندا صہیب ان گلی ما گزری ہوئی پر جے مل مدینے پاک میں ہجرت کرے آیا تو حضرت صہیب رضی اللہ تعالیٰ عنہ جے جسم اتر تے او جبو پاتل ہوئیو جن تے 70 چتڑیوں لگل ہوئیوں لج پال نبی جے مل صہیب کے ڈٹھو تو محبوب جے اکھن میں لڑکا چی ویا پان فرمائندہ ہے صہیب ہوا جے کو روزانو نواں کپڑا پائندو ہوئیو صہیب عرض کرے مجا محبوب کپڑن کھا ودیک لج پال نبی تو مکھے پیارو آئی مجا پری پیارا این محبت نبھائی بیا این یاری نبھائی بیا محبوب مصطفیٰ جیڑو نبی اساں جو ہوجے جن کے نبی پلے محمد عربی جیڑو فاطمت الزہرا جو بابو جن کے مصطفیٰ تھی ملیو ہوجے حسنین جو نانو جن کے ملیو ہوجے وہ ایڑو حبیب ایڑو عربی مجیب جے کو دشمنن کے نوازیں دو سمجھو دا کہ رکھو دا سمجھو سبحان اللہ او جنگ لگی فتح مکہ وارے دہاڑے او بنو تے قبیلو جے کو حاتم تائی جو قبیلو جے حاتم تائی جو قبیلو ہو محبوب مصطفیٰ جی سخاوت تو بدھایا حاتم تائی جے قبیلے جا مانو قیدی بن جی آیا آئیں جنی ملہ انہیں جو قافلو آئیو مصطفیٰ کریم جی دربار میں حاتم تائی جی نیانی قیدی بڑھائی آندی وئی متھے تے رو نہ ہوئے سے تا لج پال نبی مٹھے محمد مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم پانجی چادر کھڑی ہیں حاتم تائی جی متھے جی نیانی جی متھے تے رکھی آئے فرمائیں تا حاتم تائی جی نیانی جی زد کے مو سجے کافلے کے بخشے ماں فرمائے جی سبحان اللہ انہیں گال کے یاد کرنے مکھے آئے وری بی گال یاد آئی حاتم تائی جی نیانی کے پردہ پوش کرن وارے حبیب جی نیانی جڑے زینب سائن او یزید جے دربار میں پیش کئی وئی سیدہ طیبہ طاہرہ فاطمت الزہرا جی نیانی سیدہ زینب سائن جڑی مل یزید جے دربار میں پیش کئی وئی یزید چیو اللہ انہن کے قیدی بنایو ونجے ابن زیاد چیو انہن کے قیدی بنایو ونجے انہن جا یہ گندیوں متھے تا لاچیوں ونجن انہن کے رسل میں چکڑیو ونجے زین العابدین کے شہید کہو ونجے تک ملہ اما زینب سائن جی گندی لائن جو حکم تھیو اکڑی قرآنی فدہ نالے اکڑی غلام حبشی قبیلے جی انہیں رڑ کئی تھے یزید ماں زینب سائن کے بے آبرو تھی دے ندی سنجس اللہ جی لان تجھے مچا محبوب گھرانے کے تکلیف نہ دے تو یزید چھو تو تلواروں کڑو آئیں فدہ کے قتل کئیو بنجے تا انہا فدہ رڑ کئی تاہے کو جو کو مجھے مدد کرے تا حبشی نسل جا پیار جوان حبشا جا یزید جی دربار میں بیٹھل ہویا تن تلواروں باہر کڑیوں چون لگا تا یزید جے کدے فدہ کے تکلیف پوتی یاد تنجو سی رسا جدا کندازی جنمر ہکڑی حبشی کارے نسل جی عورت جلا تلواروں باہر میں اما زینب سائن منہ مدینے دے کرے
روئی فرمایو اے محبوب تو او حبیب ہوئے جو ہاتھ مجی نیانی سخیات جی نیانی تجھے دربار میں پوتی ہوئی پانچے کلن جی چادر لاہے تجھے متھے تے انہیں حاتم جی نیانی کے پارائی ہوئی پر آج نیار تجھے بچڑن سا کیڑو حال کہو تو انہیں پہ اللہم صلی علی سیدنا محمد و آل محمد صلی اللہ علیہ وسلم عرض کرن مقصد ہوئیو لجپال نبی محبت آئے چاہت آئے جو کہیں مانو کے خالی کون موٹائیں داہی دشمن بچے تو محبوب ہوتا خالی نویں دعا اسا گنہگار آئیں عبدار آئیں ماں عبدار آئیں تو ہاں بھلا آئے ہو مصطفیٰ کریم جی عنایت آئے اسان جی ہن کرمی جماع جی مچا پر پری پیارا لجپال نبی کے راضی کرن جو موقع اسان کے اللہ تعالیٰ عطا فرمائے ہوا زندگی عطا فرمائی آتا محبوب مصطفیٰ کریم کے راضی کرے دیکھا رہے ہو زندگی گزرن دے دیر کون تھی دی پری پیارا زندگی گزری میں دی کلک کون پہن دی خبر کون پاندی اچے موت اچے مت مارو کدو ونی قبر جا مہمان تھیندا سی من مٹی ہیٹ مائٹ لٹے ویندا دوست چھڈے ویندا پو تے اساں کے ہکڑے سیکنڈ جی لاب عمل جی مہلت نہ دینی ویندی پو بھلو ایو ا جو ہن حیاتی میں پانے لجپال نبی کے راضی کرے بیٹھو ولو انہم اذ ظلموا انفسهم جاؤوک مجھے پانی جانیوں تے ظلم کرے ویٹھا ہو اچھو حلی مجھے محبوب مصطفیٰ جے دروازے تے دوڑی اچھو محبوب جے دروازے تے اچھو تا لجپال نبی جو در ہمیشہ دھکار انجلہ کھلیل ہوں دیا ہے جن کے دنیا دھکارے چلین دیا محبوب جو در انجلہ چومی کلا کھلیل ہوں دیا او چھائی را دعا تمہا جو موٹ کندو لجپال نبی جے در تے کن کون کندو کیڑا کیڑا کندا زندگی گزری ونجے پر محبوب جی غلامی نہ چھٹے جے کے حیاتی جا پسا آہن مصطفیٰ کریم جے نالے تے گزرن لیندو قربانی محبوب جے نالے تے سبحان اللہ مجھا مرشد کریم دا فرمائن مدنی جو در کیر چھڑیندو سہندو سور ہزار او یار سہندو سور ہزار او یار عربی جو در کیر چھڑیندو مدنی جو در کیر چھڑیندو سہندو سور ہزار او یار سہندو سور ہزار او یار سہندو سور ہزار گجی چورایو سہندو سور ہزار مت گنی چو سہندو سور ہزار سہندو سور ہزار او یار سہندو سور عربی جو در کیر چھڑیندو مدنی او ابے امڑ کا آئے پیارو بار بچن کا آئے پیارو ابے امڑ کا آئے پیارو مدنی سو مختار او یار عربی سو مختار او یار عربی سو مختار او یار مدنی جو در کیر چھڑیندو عربی جو در کیر چھڑیندو سہندو سور ہزار او یار سہندو او سرجی سین بلاول ہندو سبحان اللہ او مانو چوندا سندھڑی تے سر کیر نہ دیندو آہے کہ نہ غلط ہو چوندا سندھڑی تے سر کیر نہ دیندو اسا چوندا مدنی تے سر کیر نہ دیندو او سر جی سین بلاول ہندو سر جی سین بلاول ہندو
किरंदा कंध हजार ओ यार किरंदा कंध किरंदा कंध हजार ओ यार किरंदा कंध हजार ओ यार किरंदा कंध हजार ओ यार मदनीय ते सिर केर न दींदो अरबीय ते सिर केर न दींदो सहंदो सूर हजार ओ यार सहंदो सूर ओ सहंदो सूर हजार ओ यार सरहंदो सूर हजार ओ यार मदनीअ ते सिर केर न ॾींदो केर कोन ॾींदो महबूब जे नाले ते सिर ॾींदो तव्हां बि सिर सिर ॾियण जी ज़रूरत नाहे महबूब जे नाले ते सिर त उहो ई क़ुर्बान आहे पर मोहबत जेका दिलि में हूंदी आहे न ज़ाहिर में उहा महसूस थींदी आहे त हिनखे मुहबत आहे पोइ तूं निमाज़ न पढ़ी तूं नेकी जी ॻाल्हि ते अमल न करी तूं तहजुद न पढ़ी तूं साईं मुंहिंजा चङाई जी ॻाल्हि तोखे न वणे ज़बान सां कूड़ ॻाल्हाईंदो वती पर ॿियनि माण्हुनि जे मथां मुस्लमाननि जे मथां ज़ुल्म कंदो वती बद किरदारी ऐं फहाशी जे पोयां तूं डोड़ंदो वती ऐं वरी सदाई महबूब मुस्तफ़ा जो आशिक लजपाल नबी जो दीवानो सॾाई त इहा आशिकी आहे मुहबत कहिड़े कम जी आहे जेको अंदर में हूंदो आहे सो ज़ाहिर में हूंदो आहे बातिन ज़ाहिर बातिन जी गवाही ॾींदो आहे त जेतिरो ज़ाहिर संवरियल हूंदो ख़बर पवंदी त अंदर में बि हिकु शइ आहे तूं बज़ाहिर दावा करी मुहबत मुस्तफ़ा जी पर नेकी जी ॻाल्हि तोखे न वणे त पहिरीं प्यारा इहा मुहबत नाहे हज़रत इमाम आली मक़ाम करबला जे मैदान में सिर क़ुर्बान करे निमाज़ पढ़ी ॾेखारी अलाह जे क़ुरान जी तिलावत करे ॾेखारी अॼु असां वटि मस्जिदनि में गर्मी सर्दी जो पाणी पियो आहे थियो कालीन विछाया पिया आहिनि थिया साईं मुंहिंजा अलाह ताला घर वारो बनायो आहे अलाह ताला बचनि ॿारनि वारो बनायो आहे हिते अॼु केरु झले त कोन थो निमाज़ न पढ़ो कहिड़ो यज़ीदी आहे जेको मां असांजे मुस्लमाननि जो पाणी थो बंदि करे अॼु केरु आहे जेको असांखे झले थो त निमाज़ जे लाइ न वञो पर तूं चवंदो आहे साईं दीन ते हलणु ॾाढो मुश्किल आहे दीन ते हलणु पुटु तुंहिंजे लाइ मुश्किल हुयो या इमाम हुसैन जे लाइ मुश्किल हुयो असाबनि जे लाइ मुश्किल हुयो पर उन्हनि इन हाल में बि अलाह जे दीन जे मथां अमल करे ॾेखारियो ऐं असांखे दर्स ॾिननि त जे सिर बि क़ुर्बान थी वञे बच्चा बि क़ुर्बान थी वञनि पर कॾहिं बि लजपाल नबीअ जे दीन खां मुंहुं कोन मोड़बो सम्झो था अॼु खां पोइ जेके पंज वक़्त निमाज़ पढ़ंदा आहियो से तहजुद जो ऐलान कयो छा ख़्यालु आहे जेके निमाज़ न आहियो पढ़ंदासीं पंज वक़्त निमाज़ पढ़ण जो ऐलान कयो त इनशाला पंज वक़्त निमाज़ पढ़ंदव की न कोन पढ़ंदव जंहिं शइ जो नालो गुनाह आहे उनखां परे भॼो हर उन ॻाल्हि ते अमल कयो जंहिंमें यार राज़ी अलाह राज़ी मदीने वारो साईं राज़ी मातरी वारो मुर्शिद राज़ी ऐं हे पंद्रहं न हिन दरबार शरीफ़ जा पंध कज़ा न कयो अॼु तव्हां अकेला आया आहियो त ईंदड़ भेरे अचो त ॿिया पाण सां गॾाए वठी अचो हे तव्हां 500,000 माण्हू आहियो हर को न जे पाण सां गॾु हिकिड़ो हिकिड़ो माण्हू वरी बि अलाह वारनि जी ख़िदमत में वठी अचे त हे पिंडाल अञा खाली लॻो पियो आहे सो भरिजी वेंदो हुयो इनशाला उहे ॾींहं परे कोन्हनि खे जो जीअं दिलबर आबाद में मेला लॻंदा आहिनि 15 शबान जी राति तूं ॾिसंदो आहीं इनशाला करम आबाद में बि ईअं मेला मचंदा अभी तो इब्तिदाए इश्क है होता है क्या आगे आगे देख होता है इनशाला ये तो इब्तिदा है मुझे पीर जी फेज आए पीर जो फेज आए इनशाला अन्ना वधंदो पाण बचो पुट नेकी जी ॻाल्हि ॾे ॿियनि दोस्तनि खे वठी अचे बुराई जे कम ॾे दुनिया जे कम ॾे साईं मुंहिंजा माल कमाइण जे लाइ कारोबार जे लाइ सभिनी खे सलाहूं ॾींदे अहिड़ी सलाह ॾेई अलाह वारनि जी सोबत जी सलाह बि ॾेई कॾहिं माण्हुनि खे वठी आहे सम्झो था हिकिड़ो शरीयत जी पाबंदी कयो ॿियो हे पंधड़ा परे परे न आहिनि तव्हां खां मुंहिंजा मुर्शिद करीम ॾिसो न परे परे खां पंध करे तव्हांजो अचणु उते साईं जन खे गवारा न आहे त तकलीफ़ करे ओ मातली था अचो तव्हांखे तकलीफ़ न पहुचे साईं जन हे इदारो तव्हांजे लाइ खोलियो आहे जीअं तव्हांखे तकलीफ़ न थिए ऐं घर वेठे साईं जन दीन जी ॻाल्हि मुस्तफ़ा जी मुहबत जो वंड विरहाए था वञनि असांजो बि त हक़ थो पहुचे न पहिरीं प्यारा हक़ पहुचे थो की न कोन थो पहुचे
محبت رکھن وارا ہوندو تے حق سمجھندو اے پو جے کہ محبت وارا ہوندا سے منہ کون موڑیندا پری پیارا جے کدے میہ وسندو آ تے طوفان بیندا ہے ون اکھڑجندا گھر کرندا تکلیفوں ایندیوں وری وڈ پھڑو میہ وسندو آ تے ان میں سرشاری آبادی ساوکی ساوک تھی ویندی آ بظاہر تواں کے لگندو تو فقیری دی راہ میں تکلیف آہے ایں سائیں مجا تنگی آہے تنگ دستی آہے مائٹ رسی ویندا مخالفتوں تھیندیوں پر ایو میہ وسن کا اگ میں اکڑو طوفان آہے جکو تواں کے مضبوط تھو کرے پیو تواں کے قابو تھو کرے پیو تے مضبوط تھیو پویا رحمت جا ککر وسن وارا ہے ہکڑا طوفان کے دسی بھجی ویندا ہیں لیا ہکڑا واری طوفان جو سامو تھی بیندا ہیں لکھ طوفان جن اسا برسات جو انتظار کندا رہندا سمجھو تھا انشاءاللہ وڈ پھڑا میہ وسن پیا اللہ دی رحمت تھے پئی پر کو جھولی جھلڑ وارو ہوجے ہم تو مائل بکرم ہیں کوئی سائل ہی نہیں راہ دکھلائے کسے کوئی رہ روے منزل ہی نہیں تو آچو مجھے پیر جی محفل میں پان بچو پانجے بچن کے وٹھی اچو پانجے دوستن یارن کے وٹھی اچو نیکی جی گال میں چو تو اللہ اللہ کرنے سے اللہ نہیں ملتا یہ اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں